അല്ലാഹു അക്ബർ നാരായ റിസാലത്ത് യാ റസൂലല്ലാ നാരായ റിസാലത്ത് യാ റസൂലല്ലാ നാരായ ഹൈദരി സാരേ ഹൈദരി ബൈഠേ ഹോ ഹൈദരി ബോലോ ഹൈദരി മെഹർബാനി ജി സർദാർ സാഹബ് अच्छा बिस्मिल्लाह करा जी मैं बिस्मिल्लाह करा जी सरदार से जी करा ओ तोड़े के नु परसु ए बड़ा जलसा है मैं अपने माहौल इस पर सा नाराज नहीं हूं मैं बिस्मिल्लाह करा तोड़े जश्न ते दो बार पढ़ते से हुसैनियत हुसैनियत यजीदियत यजीदियत آل محمد دشمن تے لعنت آل محمد دے قاتلاں تے لعنت بے شمار جرن کرے اس تے بھی لعنت بے شمار صلوات بابا دے بلند پڑھو اے حضرت بھائی جان او بھائی ہیلو اے حضرت امام موسیٰ قاسم علیہ السلام دی عظمت دے میرے لے پاس ویکھ بھائی ہیلو حضرت بھائی میری گل تے سنو نا حضرت امام موسیٰ قاسم علیہ السلام دی عظمت دے صلوات باوا دے بلند پڑھ سکدے اللہم صلی علی محمد آل محمد ہاں بھائی صلوات ایک دفعہ پھر بھی پڑھو چا ہاں بھائی شکریہ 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 جی خیر بسم اللہ او بھائی بابا بابا صحیح بابا تواڈے ایڈے وڈے جلسے دے وچ میں ذاکر نہیں دبا جگ بھائی جان پانچ دعاواں منگا چا پانچ ملک عدیل صاحب صحیح جناب مرشد پیر سید التجا حسین صاحب اللہ آل محمد مخدوم الملک علی جناب بابا سید نزاک حسین شاہ صاحب دار جات بلند صاحب 9 جنوری نے بہت بڑی مجلس ہے میں بانی دی حیثیت حاضر رساں تمام ذاکرین حسین میں بسم اللہ کرتا اللہ شرف جناب پیر مرشد سید مخدوم عطرت سرکار اللہ علیہ محمد انہاں زندگی کرے انہاں دی صحت و سلامتی دی خاطر صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ محمد یار میں پانچ دعاواں منگاں میرے دیکھو تا صحیح بھائی پانچ دعاواں حسین دی مجلس وچ منگاں تینو قسم بطول دے پتراں دی میرے ال پاسے ویکھنا میں دعا منگنا چاہنا اے جیرے جیرے منگنا ہے ہاتھ اچھے کرو ایک دفعہ دعا منگو چاہ بھائی میرے بھائی سارے میرے پاسے دیکھو میں پہلی دعا منگ دا پیوں اللہ سارا نو زبار بنا آمین بابا دوسری دعا میں پانچ منگنی دوسری دعا الہی مومنین دیا پریشانیاں دور فرما آمین بھائی میرے دیکھنا میں تیرے واسطے دعا منگ دا پیوں بھائی تیسری دعا منگ دا پیوں الہی ذکر والیاں دا صدقہ مومنین دیاں دھیاں بیٹیاں دے مقدر چنگے ہوں میں اگلی دعا منگدا پیاں الہی ذکر والیاں دا صدقہ وارث حقیقی امام زمانہ سرکار دا ہنے ظہور فرما آمین یا رب العالمین صلوات باواز بلند پڑھو ونجنا پار وٹ ملاح دے نال جنت دی خواہش میرے دیکھ جنت دی خواہش بغض علی دے نال بابا سید اے بہت بہت بڑا سیلاب ہے مجمع دا سندھ تو ہند تک دے عزادار حاضر نے میں انہاں نوں ایک واسطہ دیواں تے میری گل سن لے سن
نظر اللہ تے نیاز حسین علیہ السلام ایک دفعہ پورا مجمع میرے پاس لے کے ایک دفعہ میرے میں اللہ دے سارے آل محمد دے سہارے تارے سہارے تے بابا بابا سنگ مرشد ایک دشمن علی نال گل کرنا چاہنا بڑی بڑی میں جھنگ دا مجمع او میں دشمن علی نال گل کردا پیا او دشمن علی تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں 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 تیرے دل وچ او بھائی اگر ویلا او یار او لالا اگر ویلا کوئی ہاں تیرے دل وچ علی بھائی ویلا کوئی ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی تیرے دل وچ یہ گل سنو نا جن میں کرنا چاہنا ہاں تیرے دل وچ اگر ویلا کوئی نہیں بھلے عبادت بھلے عبادت ہاں بھلے عبادت بابا ان دو ترے ذاکرہ نو مرضی نال سنیا میں سطر پیش کرتا پیا تہاڈا بہت بڑا جلسہ ہے اج مومنین والے پاسے ویکھے ایتھے کہہ رہے تے گھر کیڑا ٹر گیا گل وڈی حوالے کنے سنا بھائی یار حسین نبی دے بان سارے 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 پر علی دے سوا بھرا کوئی نہیں میں نو ہاتھ وی کھاؤ چاہ نیاز حسین میں نو ہتھاں دی زیارت کراؤ چاہ میں تارے ہتھاں دی زیارت کرنا چاہنا علی حق علی بسم اللہ میں بسم اللہ کراں جڑ گئے ہو جڑ گئے ہو میں بسم اللہ کراں تیرے دل وچ اگر ملا کوئی ہاں تیرے دل وچ اگر ملا کوئی نہیں تیرے دل وچ اگر ملا کوئی بھائی ساؤنڈ والے مہربانی سر سر مہربانی ہاں تیرے دل وچ اگر ملا کوئی ہاں تیرے دل وچ بابا میں ایک دعا منگدا اللہ سارا کو نمازی بنا یار آمین آکھو نا اللہ مومنین نو نمازی بنا اللہ تیری اندھیاں نو نمازی بنا اللہ میرے جوان بھائیاں نو نمازی بنا بابا ایک گل وڈی ہے حوالے کرنی استاد کوئی نہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا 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 نام لیوا ہے او شیا کوئی شیعہ بیٹھے ہاتھ کھڑا کرو جیرے حسینی بیٹھے صدقہ حسین دا پورا مجمع ہاتھ بلند کر کے پانچ دفعہ بولو لبیک یا حسین مہربانی سر شاباش جھنگ زندہ باد جھنگ سارے بولو نعرہ حیدری ہاں تیرے دل وچ اگر ملا کوئی ہاں تیرے دل وچ بیٹا میرا پاس او بھائی ہاں تیرے دل وچ اگر ملا کوئی نہیں او کرے دے علی او تے بسا او کرے دے علی او تے
بچاؤ کرا بھائی. سر کیا بات, دیکھو ملک قدیر سے جی میں میرا بابا, جی میں میرا بابا. دعا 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 بابا دعا بابا. اچھا جی اچھا جی جلدی جی ساؤنڈ والے بھائی صدا جی کوئی نہیں. ہاں نکاح کوئی نہیں بابا تھوڑے سمیت ایک دفعہ سارا مجمع ہاتھ اچھے کرے پورا مجمع. اے بھائی شاہ تھوڑے تسی سارے بھائی سوچ بھی تسی بھی سر جی مومنین دی اولاد واسطے نہ ہی دبا جگ دعا منگنا چاہندا ہے. ایک دفعہ مینوں دسو منگا منگدا پیا. اے کرتا ہوں میں دعا یہی رب جہان سے, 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 کرتا ہوں میں دعا یہی رب جہان سے. اے بھائی انہاں دے تھے چلو حاج میرا انہاں ساروں دے تھے چھال دے اللہ دے ناں تے چھال دے انہاں ساروں دے تھے چھلی کوئی اگے نہ آوے کوئی اگے نہ آوے. نیاز حسین ہاتھ اچھے کرو ہاتھ اچھے کرو. ہاں کرتا ہوں میں دعا یہی رب. او بھائی ملبا چھوڑے یار عشق علی نہ جائے میرے خاندان سے, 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 عشق علی نہ جائے میرے خاندان سے. کیا بات ہے میں بسم اللہ کرا میں کس طرح سے اس کو نکالوں اذان سے, میں کس طرح سے اس کو نکالوں اذان سے, میں کس طرح سے اس کو نکالوں اذان سے. بابا میں نو ہن کوئی پتہ کوئی نہیں بھی انعام کتنا ملتا ہے تے مجمع کھڑا کتنا ہوندا ہے, کتنے جوان بہ کے بول دین کتنے جوان کھڑے ہو کے بول دین. کل میں آخری کروں تے مومنین دے چہرے ویکھنے سچ ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا, ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا, ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا, ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا, ہم نے علی کہا تو تمہیں کیوں برا لگا. یہ بات جا کے پوچھنا تم اما جان سے. یہ بات جا کے پوچھو نہ تم اما جان سے, یہ بات جا کے پوچھو نہ تم اما جان سے. یہ بات علی بھائی مہربانی کھس کے دیش اللہ پوچھ سس حق کھا دے. ہاں بھائی ہاں بھائی آخری دو سطر تے یا علی یا علی. ہاں سر پکی گل ہے اے نہ بولے تو تیری ذمہ داری ہے, پکی گل ہے اے نہ بولے تیری ساری جنگ ہو سی. اوئے جھگڑے دی گل نہیں اوئے جھگڑے دی گل نہیں بھائی جگدی سلا جگڑے گل. ہاں جگدی سلا جگڑے گل
مینو ہاتھ ویکھا دے میں بسم اللہ کرا سارے بولو نارا ہے دری میں بسم اللہ کرا زندگی ہوے اور منہ تے لائے سرکار اٹھے تھے پڑھ نا میرا ویرو کری بلا پڑھو ہائے ہائے شاباش شاباش شابش بھائی زندگی ہوئی بھائی بابا بیٹھو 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 ایک منٹ لاؤ میرے نعرہ لا سرکار تے کے سمجھے میں ربائی پڑھ کے دی وڈی داد لئیے تے جگ مک گئی ہے سلوات مک سی اتنے میرا قصیدہ شروع ہو سی جتنے اچھی سلوات پڑھ دے پڑھو ناراض نہیں ہونا میں قصیدہ بڑے اچھا پڑھنا جی کوشش کرو ایتھے کر کے درود ہونا چاہیے ایتھے کر کے درود ایک گل سنا وا میں زیادہ باقی پڑھنا تو دو یا چار منٹ پڑھنا ہے ٹھیک ہے نا یار میں کو ایک مومن نے نا بڑا واسطہ پاتا ہے رستے دے وچ اسا کہ بھائی حضور پاک دی سانو ایک نعت ضرور سناوی میں بزرگاں دا قصیدہ پڑھن تو پہلے میں سارا نو آدا تسی میرے نال رلو جیڑی زباناں تے حضور پاک دا نام اسی اللہ انہاں زباناں تے فال ہے جے نہ پوے تسی سارے میرے نال رلو سارے بولو یا رسول اللہ میرے آقا یا حبیب اللہ میرے آقا یا اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے
میں کردا رہی ہاں تینوں چیک قصیدہ میں پڑھنا ہوں تے تسی آکو اسی بھی سننا ہوں آکو ہوں ہوں تے صلوات بھی ہوں شاہ جی یہ بھی مخدوم الملک عالی جناب بابا سید زرغام بابا شاہ صاحب دا جلسہ سندھ تو ہند تک دا مجمع موجود ہے تو ہے سید دم درود والا میں برود والا تو نہیں آتا کہہ رہا کہ درود والا بابا بھی درود والا تجھ بھی درود والا یہ سجے کھبے بیٹھے نہیں یہ سارے سوزی زاکر بیٹھے نہیں یہ اکسن جاگے تلے تلے پردہ رہی ہے آج تیرا امتحان انہ دے امتحان ہے تجھے گیا دے بیٹھے ہونا لے مجھے کرام اچھا پکی گل چل بابے میں سپیشل تیرے قصیدے دینا فرمائش کردا پے بابا نیاز حسین علیہ السلام سید دی آونی ونے دکھائے تے مڑ میری لاونی دکھائے ٹھیک ہے نا جی تو تسی دے حق دعا کرنی مجمع دے حق دعا انہاں نو آکو صلوات پڑھن تے میں قصیدہ پڑھ دینا اوے غازی دے نا تے صلوات اچھی پڑھو یار اللہ اکبر رحمان رحیم